حضرت عثمان بن عفان فرمائے پہلی چیز جڑی میں عثمان نو پسند ہے بھوکیاں نو کھانا کھلانا تجھے میری پسند ہے جو ننگیاں نو کپڑا پہنانا تے تیسری میری خواہش ہے جو اللہ دے قرآن دے تلاوت کرنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے تین خواہشت اللہ کے میں پورا فرمایا سارے زندگی بھوکیاں نو کھانا کھلائے ننگیاں نو کپڑے پہنائے میں تے اللہ دے قرآن دی تلاوت ان کر دیا حضرت عثمان بن عفان اتنی محبت ہے اتنا پیارا اللہ دے قرآن دے نال حضرت عثمان دے تو آخری وقت آیا ہے جب بوگیاں نے حضرت عثمان بن عفان نو گھر دے اندر قید کر دیتا ہے تے انہاں نعرہ لایا اے عثمان اج تو بعد تو مسجد نبوی دے اندر خطبہ نہ دے سکدا تھوڑی دیر تو بعد دنیا دے اندر اعلان ہویا اے عثمان اج تو بعد تو مسجد نبوی دے اندر نمازاں نہ پڑھا سکدا اور اعلان کیتا کہ اے عثمان اج تو بعد تو مسجد نبوی دے اندر نمازاں نہ پڑھ سکدا حضرت عثمان بن عفان نو گھر دے اندر قید کر دیتا گھر دا محاصرہ کیتا ہے کئی دن گزر گئے نے حضرت عثمان بن عفان بھوکے پیاسے نے حضرت علی شیر خدا تشریف لے آئے تے آکے فرما میں لگ گیا میرے ویر عثمان اگر اجازت دے وہ یہ مٹھی پھر لوگ نے اسینہ نو قتل کر دیئے حضرت عثمان بن عفان فرما میں لگ گیا میرے ویر علی اگر میں نو امیر المومنین تسلیم کر دیو میری گل منو اپنے اپنے گھرن دے اندر بیانو خبردار میں تنو اجازت نہ دیندا کہ تسی نہ دینال جنگ کرو میں نہ چاہتا جو میری وجہ تو میرے پاک محمد دے امن الشہر مدینے دی گلیاں خون دے نال رنگین ہوئے اے میرے ویر علی میں تنو کم پہ دینا خبردار نہ دینا لڑائی نہیں کرنی کئی دن گزر گئے نے حضرت عثمان بن عفان بھوکے پیاسے نے ایک دن حضرت علی شیر خدا حال پوچھن واسطے آئے نے تے فرمایا میرے ویر عثمان اتنے دن جو گزر گئے کوئی چیز نہیں کھا دے کوئی چیز نہیں پیتے کہ میں وقت پہ گزر دے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ نو فرمانے لگے میرے ویر علی جدو میں نو بھوک لگ دیئے میں رب دی نماز پڑھ لینا تے جدو میں نو پیاس دین دیئے میں اللہ دے قرآن دی تلاوت کر لینا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ نو گھر دے اندر قید نے ایک دن اپنے مکان دی چھت تشریف لے آئے نے مدینے دے لوگاں نو مخاطب ہو کے ان نبیوں نو مخاطب ہو کے فرمانے لگے او لوگوں مینوں پہچانو تے صحیح میں کون میں او عثمان جس دے بارے کائنات سردار پیغمبر نے فرمایا لکل نبی رفیق ورفیق فی الجنت عثمان کہ جنت دے اندر ہر نبی دے رفیق دے ساتھیوں نے تے جڑا جنت دے اندر میں نبی دا ساتھیوں نے او میرا عثمان نے او لوگوں مینوں پہچانو تے صحیح میں کون میں وہ عثمان جس دے گھر کائنات دے سردار پیغمبر دیاں دو بیٹیاں آئیں پوری انسانیت اندر کسے نو شرف حاصل نہیں ہویا جو کسے ایک نبی دیاں دو بیٹیاں کسے دے گھروں میں نو اللہ نے اعزاز عطا فرمایا ہے جو میں امام الانبیاء سارے نبیوں دے سردار سونے محمد الرسول اللہ دا دہرا داماد او لوگوں میں نو پہچانو تے صحیح میں کون میں وہ عثمان جس دے
بارے کائنات دے سردار پیغمبر نے ایک بار نہیں کئی بار فرمایا او لوگو دنیا دے اگر کسے جنتی دی زیارت کرنی ہوئے تو میرے عثمان دی زیارت کر لو کیوں میرے خون دے نال اپنے ہاتھ رنگین کرنا چاہتے ہو آخر لگے عثمان تیریاں ساریاں گلنا ٹھیک ہیں تیری عظمت بجا شان مقام بجا لیکن ساڈا مطالبہ پورا کر کیڑا مطالبہ خلافت چھوڑ دے اللہ دے پاک پیغمبر دے دوہرے داماد عثمان فرمانے لگے لوگو اے جڑی جان ہے اے تو میری ہے اے تو میں تواڈے حوالے کر دیواں گا تے خلافت جڑے میرے محمد رسول اللہ دی امانت ہے او میں تواڈے حوالے نہیں کر سکتا حضرت عثمان بن عفان دی گل سن کے اور اگ بگو لوگ انہوں نے طرف کو گنڈا بنایا نہ پاک ارادہ کہ حضرت عثمان کو شہید کر دیتا نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے اپنے دماغ شہزادیاں حسن و حسین کو پہرے دار بنا کے حضرت عثمان دے دروازے پہ کھڑا کر دیتا مطا ظالم لوگ تیرے چچے عثمان کو تکلیفہ نہ پہنچا میں 40 دن گزر گئے نے بھوکیاں پیاسیاں آخرکار 40 دن تو بعد او ظالم باغی لوگ جڑے دروازے پہ آئے نے دروازے پہ پہرا لگے ہوئے گھر دی پچھڑے سائڈ تو دیوار پھلان کے آئے نے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ نو اللہ دے قرآن دے تلاوت اندر مصروف تے مشغول نے انہاں ظالمہ نے آکے لوہے دی سلاخ ماری حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے مبارک سر دے اندر لگے خون دا فوارہ نکلے آئے کس دے خون گر دے اس دے دامن دے اندر جھولی دے اندر کسے دا خون گر دے زمین تے لیکن میرے پاک عثمان دا خون بھی اتنا پاکا حضرت عثمان دا خون آیا اللہ دے پاک قرآن دے حضرت عثمان بن عفان پڑھ دے بیان آپ دی مبارک آپ دی زبان مبارک دی آیت ہے فَسَيَكُفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ حضرت عثمان دا خون قرآن دے آیا حضرت عثمان نے قرآن تے قرآن عثمان نو سینے دے نال لالے ہیں قیامت دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی شہید جتھے خون گرے ہوئے گا وہ شہید دی شہادت دی گواہی دے گے کس شہید دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کس شہید دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کس شہید دی شہادت دی گواہی تبوک دا میدان دے گا کس شہید دی شہادت دی گواہی خندق دا میدان دے گا کس شہید دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کس شہید دی شہادت دی گواہی مصلی رسول دے گا لیکن جب نمبر آئے گا سفیر دے بادشاہ شرم و حیات دے کہہ حضرت عثمان دا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی گواہی اللہ دا پاک قرآن دے گا یہ عثمان کو جان انسان تنا یہ تو میرے پاک پیغمبر کا دوہرا دامادہ یہ تو عثمانہ جس تو کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی جس کا حیاء کریں دینا اور توجہ فرماؤ بس آخری گل اللہ دے پاک پیغمبر اپنے گھر دے اندر تشریف فرمانے جن میں انسان اپنے گھر دے اندر بے تکلف ہو کے لیٹے ہوندہ اللہ دے پاک پیغمبر آرام پہ فرمائندے آپ دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے ہو جائے اسی دوران اللہ دے پاک پیغمبر دے پہلے یار جانسار تابدار وفادار حبدار پیروکار
دکھ سکھ دے ساتھی وفاواں دے بادشاہ حضرت ابوبکر صدیق تشریف لے آئے تے آپ کی اجازت طلب کر دیں کائنات کے سردار پیغمبر اجازت دیں دیں اللہ دے پاک پیغمبر اس طرح لیٹے رہن دیں تھوڑی دیر تو بعد پاک پیغمبر دی مراد حضرت فاروق اعظم آن دیں اللہ دے پاک پیغمبر کو اجازت طلب کر دیں کائنات کے سردار پیغمبر اجازت دے دیں اس طرح لیٹے رہن دیں تھوڑی دیر تو گزر دیئے پاک پیغمبر دے دوہرے داماد شرم و حیا دے پیکر سخاوت دے بادشاہ حضرت امیر المومنین عثمان غنی رضی اللہ تعالیٰ نے دروازے تے آن دیں آکے اجازت طلب کر دیں کائنات دے سردار پیغمبر اجازت بھی دیں دیں اٹھ کے بیٹھ رہن دیں کپڑا مبارک پٹلی تے جڑا ہٹیا وہ بھی درست فرما رہن دیں جس وقت اللہ دے پاک پیغمبر دی خدمت اندر حضرت عثمان آن دیں تھوڑی دیر دی محفل ہوندی جدو ساری ہستیاں چلیاں میں دیں تواڈی تے میری ماں ام المومنین سیدہ طیبہ عابدہ زاہدہ حضرت عائشہ صدیقہ عرض کرتی ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک غلطی سمجھ نہیں آئی یا رسول اللہ میرے والد محترم آئے پہلے یار تواڈے آئے یا رسول اللہ تسی اسی طرح لیٹے رہے حضرت عمر آئے تسی اسی طرح لیٹے رہے لیکن حضرت عثمان آئے تسی اٹھ کے بیٹھ گئے اپنا کپڑا مبارک بھی درست فرما لیا یا رسول اللہ کیا اے وجہ ہے کہ عثمان تواڈا داماد لگتا اس وجہ تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے شاہ میں اس مرد تو کیوں نہ حیا کراں جس کو اللہ دے پاک فرشتے بھی حیا کرے دیں اے او عثمان جس دا حیا فرشاں والے بھی کریں ہیں فرشاں والے بھی کریں ہیں اللہ دے پاک پیغمبر فرمایا میں اس مرد کیوں نہ حیا کراں جس کو اللہ دے فرشتے حیا کر دیں عرشے برید چرچا عثمان باحیادہ رتبہ خدا ودھایا سنیا دے پیشوالا تو ابھی سبحان اللہ تبھی سبحان اللہ میں پہ اکثرہ کرنا بلکہ کی بندن دا عجیب مزاج ہوندہ گھر بمن چوکن اندر چرامن اندر دیرین بمن اتنا بول دیں چپ نہیں ہوندے لیکن جب اللہ اور اللہ رسول دے محفل کا کرانے وہ تو بڑے بھی آئی بھی بڑھنے دیں تو میں کہتے ہیں مقدرہ کی گلے ساری نصیبہ بھی گلے کئی بندے عجیب ہوندے امیر ہو کے غریب ہوندے ذکر خدا ذکر مصطفیٰ ذکر صحابہ بس خوہ بولیں دن جنان دے چنگے نصیب ہوندے محبت اللہ خدا سبحانہ اللہ بس دوشے عرشے برید چرچا عثمان باحیادہ رتبہ خدا ودھایا سنیا دے پیشوالا عرشے برید چرچا جس دا حیا کریں دے عرشان سارے جس دا حیا کریں دے ہر شان دے نور سارے پڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ کرے حیا پھر کیوں نہ کرے حیا پھر سردار عثمان باحیادہ رتبہ خدا ودھایا سنیا دے پیشوالا عثمان